مرتبہ دے مطابق دین والے نو عربی چ رب کہندے نے آ نظرہ غور کر جننے بھی دنیا دے اندر چھپائے نے فرمایا وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها دنیا دے اندر جننے چھپائے نے انہاں سارے اندر رزق کدے کول ہے بولیے بولیے اللہ کول ہے جے ڈنگراں دا رزق رب کول ہے تے انساناں دا رزق رب کول کیوں نہیں جے چھپایا دا رزق اللہ دے کول ہے تے پھر ساڈا رزق رب دے کول کیوں نہیں اللہ آندے نے میں پوری کائنات نو پیدا کیتا ہے تے جدوں میں انسان نو دنیا وچ پیدا کرنا وا بھیجنا وا نا تے میں او دے رزق دا بندوبست کر کے بھیجنا وا ایویں نہ کسے بھلیکے چ رہیا جے میں رزق دا بندوبست کر کے بھیجنا کتھے لکھیا ہے آئیے ذرا غور کیجئے پارا نکل آیا 8واں اللہ فرماندے نے قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا ولا تقتلوا اولادکم من املاکن نحن نرزقکم وإیاہم اے قرآن ہے اللہ فرماتے نے میرے محبوب جی انہاں نو کہہ دیو آ جاؤ جیڑیاں چیزاں میں تواڈے رب نے تواڈے تے حرام کر دتیاں نے انہاں دے وچوں پہلی گل اے وے کہ اللہ نے شرک تواڈے تے حرام کر دتا ہے والدین دی نافرمانی تواڈے تے حرام کر دتی ہے تے اپنیاں اولاداں نو قتل نہ کریا کرو کیا بچے اتنے ہو گئے کھان کے کتوں ایویں ہی ہے نا بچیاں نو ضائع نہ کروایا کرو بچیاں نو قتل نہ کرو کیوں نحن نرزقکم وإیاہم جیڑا اسی جی دنیا چ بھیجنے آ او دے قسمت دا او دا رزق دا بندوبست کر کے بھیجنے آ دیکھو نا کئی بندے نہیں آتے اے جی میری بچی ہوئی تے میری رزق چ میرا کاروبار اتنا وسیع ہو گیا فلانا بچہ آیا تے ہور وسیع ہو گیا فلاں بچہ آیا مینوں ترقی اور مل گئی سبحان اللہ یہ رزق کون دیتا ہے بولیا جی نا اللہ کلا دیندا ہے او بندیا تیرے رزق دے انتظام تے اللہ نے کر دتے نے اجے تو دنیا تے نہیں آیا تے ماں دے شکم دے اندر فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ادھر میرے وال ویکھیا جی ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین تو ماں دے پیٹ دے اندر سے اللہ دے نے ماں دے جسم دے خون چو میں ڈائریکٹ تیرے پیٹ دے اندر خوراک دی نالی لا چھڑی اللہ نورا کیوں نہیں دیتا فرمایا تو تیرا پاک سی نور نپاک سی میں پاک نور دے میرے نپاک نور نہیں آؤں دیتا اور تو گالا کٹ کے جنہ مرضی منہ پیا نپاک کر ماں دے پیٹ دے اندر بھی رزق کنے دیتا ہے بولیے بولیے تے جدو تو دنیا تے آیا ہے اے ناڑ کٹی گئی ہے تے اللہ دے نے دوجا شروع ہو گیا علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین او میرے بندے تو ہونٹ دیتے نے زبان دیتی آ اینا ہونٹاں دے اندر ماں دی چھاتی نو پا کے بلاں دی پی تو دے دے دودھ میں تینوں عطا کر دیاں گا
جدو دنیا تے آنا ہے زبان ہے وے بولتی نہیں، اکھاں ہے نے پہچان ہی کوئی نہیں، کان ہے نے سن دے کوئی نہیں، ہاتھ ہے نے پھڑ دے کوئی نہیں، پیر ہے نے چل دے کوئی نہیں، ہر جسم دا عضو جیڑا تیرا وہ بالکل نکارا ہے تے اللہ آندے نے چل بولن جوگا نہیں، رو تو پے تے روٹی دا انتظام میں کر دیاں گا۔ دیکھو اللہ کر دے کہ نہیں گا، بولو تے صحیح کرتا ہے نا۔ ادو کہڑے بابے دی ڈیوٹی لگی ہی، اور جدو ماں دے شکم دے اندر سے ادو کہڑا پیر تینو روزی دے رہا سی۔ ہوں جو دادا دادا کرنا ہے جدو دادا ماں دے پیٹ سی ادو تیرا دادا کون سی؟ بولتے نہیں یار کی ہوا جی ہونا نہ غوث اعظم میں پیر عبد القادر جیلانی، جدو پیر عبد القادر جیلانی جمعیا ہی نہیں سی ادو تیرا غوث اعظم کون سی؟ میرے بھائی اللہ عقیدہ توحید کی دولت والا بات، جدو علی حجویری نہیں سی ادو بھی داتا کون سی؟ اللہ۔ تے جدو بہاول حق نہیں سی ادو بھی کون سی؟ ہوں تے آندا رہا یا بہاول حق میرا بیڑا تک، یا معین الدین چشتی پار لگا دے میری کشتی۔ اگلے دن دی شاید ساتھیاں دے موبائلاں چ کلپ ہوئے ایتھے اور قبر دے وچوں خزانہ لبیا سی انہوں پوچھدے رہے، شیرگڑھ دے نال ایک پنڈ ہے، حاجی صاحب وہ قبر دے وچ نا خزانہ نپ کے گئے سن کو سکھ ہندو جدو پاکستان بنیا سی، وہ نپ کے نا قبر بنا کے چلے گئے، دنیا انہوں ہی پوجدی رہی ہے۔ وہ ہن آئے نے وہ اپنا خزانہ کٹ کے اللہ بیلی ہوئے نے، ایک مائی آن کے آندی ہے بابا جی تھوڑے تے منت منگی سی میری مجھاں نویاں ہون گیاں تے میں چڑھاوا چڑھاں گی تے تسی کدھر ٹر گئے ہو؟ بول دے اے بابا جی تسی کدھر ٹر گئے ہو؟ میں بابا ٹر گیا ہندوستان سے۔ بابے نے کتوں نظر آنا ہی؟ اس قوم کا کو حال ہے، اکاڑے کا سچا واقعہ ہے، اینو پتہ ہے بھائی سفر کو بھی پتہ ہے، اتنے بابے نہیں سکے پیر لوگ جائے وہ سڑک چوڑی کرنی سی، وہ ڈی پی او ڈی سی او ساڈے ایک دوست نے وہ پوری ڈویژن دے ڈی ایس پی سن انہاں اہل حدیث نے انہاں کہا یار اینو پٹو قبر نو، بڑا رولا پایا جی بابے علی نے اس طرح قبر نو پٹیا تے ممبر رسول تے کھڑا رب کبریا دی قسم اودے چوں مریا کتا نکلیا، مریا کتا، یعنی ایک قوم کتے نو پوج رہی ہے۔ میں کہا واہ انسانا نہ پوجے تے رب نو نہ پوجے، پوجن تے آئے تے کتیاں کھوتیاں نو پوجی جائے، کون کہے تو ایسرا تے ایسرا نہیں؟ کتے کتیاں نو پوج رہے نے، کتے کھوتیاں نو پوج رہے نے، کتے درختاں دی پوجا ہو رہی ہے۔ اب پیچھے جے کھانے وال دے کول جڑا مینڈک ہوندا ہے او دی پوجا ہو رہی، کچھوے دی پوجا ہو رہی، کچھوے اللہ میری توبہ، اللہ سب سارے وقت ہے توحید عطا فرمائے۔ لیکن خدا دی قسم اہل حدیثو تھانو اہل حدیث ہونا مبارک ہوئے، تھانو اللہ نے خالصتاً اپنی توحید واسطے چنے ہیں، تے دعا کریا کر اللہ اسلام تے زندہ رکھی، جدو دنیا تو جائیے تے ساری زبان دا آخری ورد لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جے اسلام تے زندہ رہ کے ایمان تے موت آ گئی تے پھر سمجھ جنت دے وچ تو ڈائریکٹ داخل ہو گیا۔ لیکن کلمہ انہوں نصیب ہونا ہے جدی زندگی توحید عقیدہ توحید تے گزری ہوئے گی، جدی زندگی شرک کی ملاوٹ گزری انہوں جان لگیا کلمہ توحید نصیب نہیں ہو سکتا۔ تو میں بات کر رہے ہیں کہ رزق کون دیندا ہے؟ اللہ۔ اللہ کلا، اونچی بولو اللہ کلا۔ اج دے جمعے تھوڑی میں ہی دس رہا ہے کہ رزق دین والا کون ہے؟ اللہ۔ تے ماں دا دودھ پیندا جاندا ہے تے ایک دن نا ماں نو نے چھوٹی جی دندی وڑ دتی تے ماں نے اونوں پیار نال ایک چھڑی تے باپ آندا اینو کیوں مارنی ہے؟ اے دندیاں وڈن لگ گیا۔
پیچھے کر کے ویکھیا نکیاں نکیاں دندیاں اُتے نے تے نکیاں نکیاں دو تھلے نے تے اتوں آواز آندی ہے جدوں دند نہیں ادوں تیری چھاتی ہن دند آ گئے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا کہو سبحان اللہ۔ ترجمہ کر دیا تے بابا جی آندے نے سبحان شانہ تیریاں سبحان شانہ تیریاں اور کتے کاٹھے سی اونی پیریاں خربوزیاں دیاں ٹیریاں اور گنے نال گنڈیریاں کترے ہدوانے نی لال سو سبحانہو سبحانہو کتے گائیاں میاں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مردیاں اور ڈنگر ہزاراں سو بسو سبحانہو سبحانہو تے گل سن لو کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں اے تیریاں نے گلکاریاں باغی نے پھول کیاریاں کوئی سرخرو کوئی زردرو سبحانہو سبحانہو کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو کتے انگور من پر چاننو ریشمی کپاہن ڈاننو کس کس تو ہوا سرخرو سبحانہو سبحانہو کتے مورا پہلا پائیاں نے کتے بلبلاں چہکائیاں نے کتے کوئلہ پکاراں لائیاں نے سب دامن تینوں سائیاں نے کتے کنگی آکھے ہو بہو سبحان پڑھ لو سبحانہو سبحانہو تے گل سن لو کتے سب سی بہتر آدمی کل خلق کر دیا خادمی کتے جو لوے کتے کو لوے کتے بچیاں کو دھوکے جو لوے